جن اللہ نو منانا ہے سونے دیاں کر لو غلامیاں۔ تسی پروگرام چ حصہ پانا ہے، تسی بھی کہو سبحان اللہ۔ جن اللہ نو منانا ہے سونے دیاں کر لو غلامیاں۔ جنتاں چ گھر جے پوانا ہے سونے دیاں کر لو غلامیاں۔ جن اللہ نو منانا ہے سونے دیاں کر لو غلامیاں۔ کیڑا من سونے نبی سلطان دا او پلہ پھڑ تو حدیث تے قرآن دا۔ بختانو جن چمکانا ہے سونے دیاں کر لو غلامیاں۔ جنتاں چ گھر جے پوانا ہے سونے دیاں کر لو غلامیاں۔ یہ بھائی نے کوشش کاری لئی جواب دیو نا، کم سے کم دیو جواب۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، اللہ اکبر۔ شان صحابہ زندہ باد، شان مصطفیٰ زندہ باد۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین نے معراج کروائی تے او معراج دے سفر دا ایک اہل دل نے نقشہ کھینچیا ہے۔ کی کہندا ہے؟ سوہنا مدنی ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے۔ سوہنا مدنی ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے۔ سوہنا مدنی ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے۔ جبریل آیا لے کے سواری، وہ جبریل آیا لے کے سواری، فلکاں تے جانا کر لو تیاری۔ وہ نبیاں دا لاڑا، نبیاں دا لاڑا ہویا تیارے فلکاں تے سدیا پروردگارے۔ سوہنا مدنی ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے۔ مسجد اقصی نبیاں دی بھیڑے، وہ مسجد اقصی نبیاں دی بھیڑے، اج رات آنا پیران دے پیرے۔ اوے مسجد اقصی نبیاں دی بھیڑے، اج رات آنا وہابیاں دے پیرے۔ جماعت کرائی امامت کرائی میری سرکارے فلکاں تے سدیا پروردگارے۔ سوہنا مدنی، سوہنا مدنی او تیارے فلکاں تے سدیا پروردگارے۔ او فرشتے بھی صلی اللہ پہ پڑھ دے، او نوری بھی صلی اللہ پہ پڑھ دے، بن قطاراں انتظار کر دے۔ جنت نو رب نے، جنت نو رب نے کیتا تیارے فلکاں تے سدیا پروردگارے۔ سوہنا مدنی ہو تیارے، وہ میٹھا مدنی ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے۔ اوے جبریل رک جا اگے نہیں ہو جانا، اوے جبریل رک جا اگے نہیں ہو جانا، میں تے میرے یار
اج کلے رانا او جبریل رک جا اگے نہیں تو آنا میں تے میرے یار اج کلے رانا پنج نمازاں لئی ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے سوہنا مدنی ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے